اللہ فرمایا لوگو معجزے ایسے دے کے بھیجاں گا ساری کائنات نالو وکھرے ہون گے. کائنات نبوت اور رسالت اندر کسے نو انج دے معجزے نہیں دتے ہون گے. اس واسطے انی رسول اللہ علیکم جمیعا دی شان لے کے آیا ہے. اس واسطے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا دی شان لے کے آیا ہے. عربیاں عجمیاں نو اکٹھا کرنا ہے, افریقیاں ایشیائیاں نو اکٹھا کرنے واسطے آیا ہے. کسے ایک ضلع واسطے نبی بن کے نہیں آیا, ایک گنبے قبیلے واسطے نبی نہیں بن کے آیا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اے جڑا رسول ہے نا اس رسالت نو کسے قبیلے نال کوئی کنڈیشن نہیں لائی گئی کہ اینا دا نبی ہے تے اینا دا نبی نہیں. اینو بالکل آزاد جنرل چھڑ دتا گیا تاکہ نبی دی عالمگیر رسالت دا اعلان ہو جائے, ہماگیر رسالت دا اعلان ہو جائے. نبی معجزے بھی لے کے آیا تے عالمگیر معجزے لے کے آیا. نبی دی نبوت آئی, رسالت آئی تے عالمگیر تے ہماگیر جہتاں دو میرا نبی متصف ہو کے آیا. عربیاں دا نبی بن کے آیا, عجمیاں دا نبی بن کے آیا, گوریاں دا نبی بن کے آیا, کالیاں دا نبی بن کے آیا, سوڈانیاں دا نبی بن کے آیا, افغانیاں دا نبی بن کے آیا, ایرانیاں دا نبی بن کے آیا. لوگو فرش والیاں دا نبی بن کے آیا. عرش تو تھلے جنی مخلوق ہے اللہ دی ساری مخلوق والیاں دا اللہ دا نبی بن کے آیا. ایک خالق نو چھڑ کے او دی ساری مخلوق واسطے, کیونکہ الحمدللہ رب العالمین جتھے عالمین دا لفظ استعمال ہویا لیکون للعالمین نذیرا. بولو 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 اتھے بھی عالمین دا لفظ استعمال ہویا. جنہ جنہ واسطے رب نا اونا واسطے مصطفیٰ دی نبوت. منو کہہ لین دیو یار جنہ دا نبی بن کے آیا, انسانہ دا نبی بن کے آیا, رضوان جنت دا نبی بن کے آیا, غلمان جنت دا نبی بن کے آیا, اور جنوں انس دا نبی بن کے آیا. میرا نبی کہہ کشاواں دا نبی, ندیاں دا نبی, ریگزاراں دا نبی, کوہساراں دا نبی, ندیاں دا نبی. اے میرا نبی تے نبیاں دا بھی نبی.